پتا انہیں بندے بیٹھے لو یو میرا چان آ گیا ہے نہیں تو گئے کدی مڑے نہیں گئے اے قسم بچے دی باں ٹوٹی پھر بھی جلسہ سننا ہے اللہ پتر تیری باں ٹھیک کر دے پر ٹوٹی شرارت نال ہی ہونی ہے کدے کیونکہ بال ٹکدے نہیں نا کوئی شرارت نال ٹوٹی ہونی مل کے توجہ انہیں بیٹھے لے بھی توجہ تسا آپ ہی فیصلہ کر لینا بیٹا بیٹھ جاؤ تسا آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمان دی سیرے میں جمعہ پڑھونا ہے تھے خالد بن ولید مسجد گھوڑے شاہ چوک ہے نا اوتھے خالد بن ولید مسجد نا میں جمعہ پڑھونا ہے اوتھے انشاءاللہ میں قصر کرنی ہے جنہیں 11 بج گئے میں کڑی ہون ویکھی ہے میرا تو دھیان ہی نہیں اج گھڑی وال گیا میں لگا سا پیار نال حضور دی نوکری کرن اچھا میں ایک گل کراں مہدی صاحب اج میں مزمایا یار اساں گھڑی نہیں ویکھی بھی میں سویرے جمعہ پڑھاونا ہے مولوی زور نہیں لاوندے جمعہ رات نو اینا سویرے جمعہ پڑھاونا ہوندا ہے پر میں گھڑی نہیں ویکھی مینوں ہن یقین آیا ہے مصطفیٰ دی شان بیان کردیاں میرا دھیان گھڑی وال نہیں گیا بلال دا کولیا وال کیویں گیا ہوے گا اگ وال کیویں گیا ہوے گا ہائے ہائے خبیب دا سولی وال کیویں گیا ہوے گا مینوں تے اج سمجھ آئیے اللہ دی قسم بن دیکھے جو ہیں یہ سارے فدا دیدار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا کملی والے نو ویکھیاں ہے میں شعر پڑھا ہوں چس آئے گی مکھ چاند بدر شاہ شانی متھے چمک دلاٹ نورانی کالی زلفت اکھ سلطانی مخمور رکھیاں ہنمت بریاں اس صورت نو میں جانا کھا پڑھو اس صورت نو میں اور میرے بچے ہو موبائل تے میرے بچے جنہیں بیٹھے موبائل تے جانو مانو نہ کریا کرو فیس بک واٹس اپ ماڈل ٹویٹر ماڈل جی سنیک ماڈل آئی ڈی ماڈل ٹک ٹاک ماڈل جنہیں میرے چان نے پترو ایڈیاں بنائیاں جے کسے نو جان نہ کیا کر چلے آ جے جان کہنا ہی النبی اولا بالمؤمنین من انفسہم اپنی جان تو ود نبی نو عزیز من پھر مومن ایتھے جان کہو اس صورت نو میں یار سارے پڑھے اتھے جان جان کہندے جے اس صورت نو میں جان اس صورت نو میں جانا کھان تے جے میں شعر اپنی انداز چ پڑھا تے گل ہو رہے تے جے سامنے کملی والا ہوئے تے عاشق پڑھ رہے آوے اس صورت نو میں ایتھے سنو اوے پتر دھیان توجہ نیچ بیٹھ جا نکیا مولوی بیٹھ جا دھیان کر میرا چان چپ کری چپ اچھا گل سن عمران دے پتر نے توجہ میری اینے بیٹھے سو قسمے میں نکتہ کیا سی مہدی صاحب غور کیتی تسی کسے نہیں کیتی میں نکتہ کیا سی ایک کہ میں شعر پڑھاں اپنے انداز چ گل ہو رہے تے سامنے کملی والا ہوئے تے شعر پڑھاں تے گل ہو رہے اللہ حضور دی زیارت کرائے توجہ میں دوبارہ شعر پڑھنا نا ایتھوں اٹھیے لدے والے اٹھیے ساگ دے کوٹوں مدینے ٹور چلیے تے تصور دی دنیا چ ایتھوں چھڈو خیال کیوں سارے کئی جتی دا خیال لے کے بیٹھے نے کئی جریب دا خیال لے کے بیٹھے کئی گھر دا خیال لے کے بیٹھے کئی سویرے خیال لے کے بیٹھے بھی کدھر جانا سویرے چھٹی ہے اور چھڈو سارے خیالاں نو تے جڑا میں شعر پڑھن لگا خیال مصطفیٰ ول لے جاؤ کہ شعر جدوں پڑھیے تے سامنے رخ مصطفیٰ ہوئے حضور دا چہرہ سامنے ہوئے تے پھر پڑھن دی بھی چس آوے اس صورت نو میں جان لفظ سب نے بھئی توجہ گروپ والے ایک منٹ گل سنو دھیان نال اس صورت نو میں اس نکر چ آواز کڈانی ہے سارے دی آواز اکو جی آوے گی نا اچھا میں تانوں ایک وعدہ لیا سی کہ تصور سارے چھڈو تے حضور وال لے جاؤ
سارا کوئی اے سڑک ٹوٹی بھی چھڈو سارا کچھ چھڈو پر ایتھے تے تصور مدینے لے جائیے لے بھی میں لو جی پڑھانا پتر لائٹ بند کرو کنی کو دفعہ تانوں سمجھاواں کنی کو دفعہ سمجھاواں مل کے پڑھنا پیار نہ اس صورت نو میں اچھا چلو میں اے نعت سناؤن تو پہلا میں پہلے تانوں ایک گل بنا دواں بھی تواڈے دین چ نقشہ کیویں آਉਣਾ ہے کاش میدان رے پیغمبر میں اٹھایا ہوتا قدموں میں سرکار کے پلکوں کو عقیدت میں بچھایا ہوتا دائیں سے حضور آتے سب نے کہنا ہے دائیں سے بیٹا توجہ ہے پتر دھیان کرے دروے اور کھوتا کٹنگ دھیان کرے تیری کٹنگ نائی کڈا امترا جنہیں تینوں ایندہ بنایا ویکھ لا تو بھی صوفی ویکھ لا مل کے پڑھو یار اینا مجمع سی نبی جدا عقیدہ ہے کہ حضور نال پیار ہے حضور دی زیارت نصیب ہوئے گی پڑھو دائیں سے دوسرا لفظ کہنا حضور آتے ادھروں سارے بولنا ہے دائیں سے ذرا پیار نہ عشق رسول چ خوب کے پڑھو نہ تے پتہ لگ گئے حضور دے غلام بول رہے دائیں سے دائیں سے حضور آتے بائیں سے ہم آتے دیکھنے کا آقا کو غلاموں کو سرور آتا دیکھنے کا آقا کو غلاموں کو اور جدو سرور آندا کملی والے دا مکھڑا ویکھ کے پھر اسی کہندے اس صورت نو میں ہون شیر پڑھن دی چاس ہونی ہے مل کے اس صورت نو میں جان آکھا کے جانے جہان آکھا سچ آکھا تے رب دے شان آکھا پڑھو سچ آکھا تے رب دے یار چس نہیں آئی سچ آکھا تے رب دے جس شان تو شانہ سب بنیا عالم نشرہ دا سینہ لوکا دیا لکھ ٹھارا ساڑی ٹھار مدینہ شان مصطفیٰ وہ پترو ٹھنڈا پائی ہوندے حضور دی نوکری چ میرے پترو دوستو بزرگو جننے بیٹھے جے مسئلہ سن لو جنہ حضور دی محبت چج پڑے ہے ٹھنڈ پاتی ہے میرے دوستو میرے بزرگو حضور دی محبت چ جینا سکھو حضور دی غلامی چ جینا سکھو آپ میرا یار عبدالغفور ہے تانوں پتہ بابی وہ کڑی کڑی مینوں انگل آ رہے ہیں کڑی کڑی ان سمجھ نہیں ہے گی بھی کیمرہ چلن دیا ہے تے تو کیمرے چاہ جائیں گا پوری دنیا تے ہوئے پنڈی ہوئے کیمرہ تے کسی دا سکا نہیں نہ ہے گا توجہ کرو بیٹھ جو پتر تیار نہ کرے او چان بیٹھ نیچے بیٹھ لنگن دے مولوی صاحب نو درویش بندہ ساڑا یار ہے اچھا بھی گل سنو حضور نو آج تو بعد میرے نال وعدہ کرو جدو رات نو سون لگنا ہے تے درود پاک پڑھ کے اکھ بند کرن لگیا کہنا مولا اکھ دنیا ویکھ کے بند ہون لگی ہو جدوں اٹھاں تے تیرا یار ویکھاں قسمیں جدوں سون لگیے تے دنیا ویکھ کے سوئیے جدوں اٹھیے تے یار دا دیدار ہویا ہوئے تے جدوں کملی والے دا دیدار ہو جائے جدو کملی والے دا دیدار ہو جائے تے پھر ایہو لفظ گئیے محمد نو چھڑیاں گزارا نہیں ہو
मोहम्मद नू छड़िया बिना मुस्तफा दे छटकारा नहीं होना ते दरबान जन्नत ने कुंडा नहीं लाना जिना चिर मुहम्मदी इशारा नहीं होना बड़ो जिना चिर मुहम्मदी नहीं होना ते शेखुल कुरान आंदे ने बड़े लफज वड्डे कहन लगा में कोई नहीं वारू बनदा जिंद न मानीदा लगिए ते कुट मिलदा नहीं पानी दा सामने हौज दिसदा इन्ना आतैना कल कौसर फसल्ली ली रब्बिका वनहर इन्ना शानियका हुवल अब्तर। बेनियाज ने फरमाया कमली वाले क़यामत दा दिहाड़ा होएगा मैदाने ज़ार लगाएगा जमीन तांबे दी तरह तपदी आएगी जमीन दा फर्शिदा बाहर जाएगा मट्टी मुक जाएगी मावा दे साथ छट जाएंगे बच्चे रुल जाएंगे हमल डग पैणगे। बेनियाज ने फरमाया उस दिन कोई तेरे करीब नहीं आएगा उदन अगर क़यामत नू तेरे करीब आएगा आमना दे लाल दा साथ आएगा। उदन किसी ने तेरे नेड़े नहीं आना। इत्थे बड़े कहते ने अहीं तुहानू छुड़ा लांगे अहीं तुहानू छुड़ा लांगे उन्हां दे अपने नबी हक कई होने ने जिहड़े वजह तो फड़िया होना है उत्थे नबी भी कहणगे रब्बे नफसी त्या कई बंदे एवें जागत भी तालन कहते रहंदे ने तू बड़ी पहुंची हस्ती है साडा कुछ कर उहां दा पहलो मेरा कुछ कर पैसे कट क्यों जी अच्छा तुसी चले जे आ कई बंदे पढ़े लिखे होके चले ने बोलो चले समझदे किनू कहीदा लव यू बारी वाले ने कमाल गल कीती है। अच्छा भी चले कहंदे ने पागलां नू हिलियां नू बोलो जेडे कमले होण बंदे कहंदे ने चंगा भला तू जानदा बुझदा हो झल्ला हो गया बोलो की कहंदे ने असरैकी जेडे ना वो पागलां नू बादशाह कहंदे ने वो साईं तुसी बादशाह बंदे हो इत्थे बादशाह कहंदे ने उच्चे नू बोलियां दा फर्क है ना उधर बादशाह कहंदे ने